پچھلے جمعۃ المبارک کے موقع تے متقین پرہیزگاران یا نشانیاں دو بیان کیتیاں کہ اللہ کریم نے فرمایا کہ ایک قرآن پرہیزگاراں واسطے ہدایت ہے، متقین واسطے ہدایت ہے۔ متقی لوگ کون ہوندے؟ اللہ کریم نے فرمایا الذین یؤمنون بالغیب، پہلی انہاں دی نشانی یہ ہے کہ وہ غیب تے ایمان رکھتے۔ دوسری نشانی قرآن نے فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ، کہ وہ نماز قائم کرتے، نماز ادا کرتے۔ نماز دے متعلق تفصیلاً میں تھوڑے سامنے گزارشات پیش کیتیاں۔ اور تیسری متقین دی نشانی جڑی اج تھوڑے سامنے بیان کرنی ہے، قرآن نے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، کہ جڑی نعمت اساں انہاں نوں بخشی ہے نا، اس نوں او اللہ دے رستے تے خرچ کر دے۔ تیسری نشانی متقین دی پرہیزگاراں دی یہ ہے کہ انہاں نوں جو نعمت اللہ نے عطا فرمائی نا اس نوں وہ خرچ کرتے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، جیڑی نعمت اساں انہاں دتی، اس کا مطلب ہے کہ ہر نعمت اللہ عطا فرماندا ہے اور وہ خود فرما رہے ہے کہ جیڑا انعام میں تھوڑے تے کیتا ہے اس انعام وچوں تساں میرے رستے تے خرچ کرو۔ کسے کولو نعمت علم ہوئے تے وہ اللہ دے رستے تے نعمت علم تقسیم کرے، کسے کولو معرفت ہوئے تے اللہ دے رستے تے معرفت تقسیم کرے۔ جو اللہ تعالیٰ نے کمال بخشے وہ لوگاں وچ تقسیم کرنا، ادا معنی ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ عام طور تے اسی رزق دا معنی سمجھدے ہاں بھئی کھانے پینے والیاں چیزاں، حالانکہ رزق دا صرف اے معنی نہیں، ہر نعمت جو اللہ تھانوں عطا فرمائیے نا انہوں رزق آکھیا جاتا۔ خواہ نعمت علم ہے، نعمت عرفان ہے، خواہ دولت دی نعمت ہے، اولاد دی نعمت ہے، اور کوئی نعمت ہے جیڑی بھی تھانوں اللہ نے عطا فرمائی نا اس نو تسی اگر اللہ دے رستے تے خرچ کر دے ہو تو اس نو اللہ تعالیٰ نے بیان فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، فرمایا جیڑی نعمت اساں انہاں نو عطا فرمائی ہے وہ اللہ دے رستے تے خرچ کر دے۔ ایک بڑی نعمت رزق دی بھی نعمت ہے کہ اللہ تعالیٰ نے اگر نعمت رزق عطا فرمائی ہوئے تو بندہ اللہ دے رستے تے اس کو خرچ کرے۔ اللہ تعالیٰ دے ارشاد ہے وَلَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، کہ اگر تسی میرا شکر ادا کرسو تو میں تھانوں اور زیادہ عطا فرماسو۔ کیا اللہ تعالیٰ دے کلام میں شک نہیں ہو سکتا نا؟ قرآن کہہ رہے ہیں وَلَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، فرمایا اگر تسی میرا شکر ادا کرسو، میریاں نعمتاں دے وچوں میرے حکم دے مطابق اگر تسی خرچ کرسو تو میں رب ہور تھانوں زیادہ عطا فرماسو۔ تو اللہ تعالیٰ نے اگر نعمت رزق کسی بندے نو عطا فرمائی ہے اور اس دے وچ اللہ تعالیٰ نے دتی بھی اس خود ہے، اور پھر اس نے فرمایا کہ تسی میرے نام دے اتے حصہ دینا ہے۔ میں عرض کی تھی نا، فرمایا رزقناہم، جیڑا اساں بخشیا ہے دتی اسے، اس فرمایا میں تھانوں اتنا رزق دیتا ہے، اتنا مال دیتا ہے، میرے نام دے اتے تساں اتنا حصہ خرچ کرنا۔ دینے والا بھی وہ خود ہے تے خود ہی اس نے حصہ بھی مقرر فرمایا۔ اسے واسطے اللہ تعالیٰ نے دی اتنی ایک کرم نوازی ہے کہ جڑا خوش نصیب اللہ تعالیٰ دے رستے تے مال خرچ کردہ ہے، اللہ تبارک و تعالیٰ
اس نو اپنے غیب دے خزانے چو اتنی پھر اس کی مدد فرماندا ہے کہ جدا حساب ہی نہیں کیتا جا سکتا۔ قرآن کریم دیکھ لو سارے قرآن چاہ اللہ کریم نے ارشاد فرمایا کہ جڑے لوگ اللہ تعالیٰ دے رستے تے خرچ کر دیں، مثل الذین ینفقون اموالہم فی سبیل اللہ، جڑے لوگ اللہ دے رستے تے مال خرچ کر دیں، فرمایا انہاں دی مثال اس طرح ہے جس طرح کہ تساں ایک دانہ زمین وچ کاش کر دیو، ایک دانہ تسی زمین وچ کاش کر دیو اور اللہ تبارک و تعالی پھر اس ایک دانے وچوں کئی گنا زیادہ 7 سٹے پیدا فرماندا ہے ایک دانے وچوں، اور پھر 7 سٹاں وچوں ہر سٹے وچ 100 دانے پیدا ہوں۔ اور فرماؤ اللہ کریم نے ارشاد فرمایا کہ ایک دانہ تسی کاش کر دیو، پھر اس ایک دانے وچوں اللہ تبارک و تعالی 100 دانے پیدا فرماندے اور پھر انہاں 100 دانیاں وچ 7 سٹے پیدا فرماندے اور 7 سٹاں وچوں پھر اللہ تعالی ہر سٹے وچ 100 دانہ پیدا فرماندے۔ ارشاد فرمایا مثل الذین ینفقون، قرآن کریم جدے وچ کوئی شک و شبہ نہیں، ادھے تشریح دی بھی ضرورت نہیں، وضاحت دی بھی ضرورت نہیں، اتنیاں اللہ تعالیٰ نے واضح آیتاں بیان فرما دیتیاں۔ ارشاد فرمایا مثل الذین ینفقون اموالہم فی سبیل اللہ، فرمایا جڑے لوگ اللہ دے رستے تے خرچ کر دیں انہاں دی مثال اس طرح ہے کمثل حبۃ، جویں ایک دانہ ہوندا ہے نا، انبتت 7 سنابلا، وہ 7 سٹے پیدا کردا ہے، فی کل سنبلۃ 100 حبہ، تے ہر سٹے وچ 100 دانہ ہو۔ واللہ یضاعف لمن یشاء، فرمایا یہ تو ایک مثال دیتی نا بھائی ایک سٹا وچوں 100 دانے، یعنی ایک دے بدلے وچ میں 700 دینا، ایک دے بدلے وچ 700 عطا فرمانا۔ اگے ارشاد فرمایا واللہ یضاعف لمن یشاء، اللہ جس واسطے چاہتا ہے وہ کئی گنا ہو زیادہ کر دیتا۔ قرآن تے یقین ہے، قرآن جو آکھ رہا ہے سچ آکھ رہا ہے، قرآن دے اتے یقین اگر ہوئے تو قرآن آکھ رہے ہیں کہ تسی میرے رستے تے ایک خرچ کرنا ہے میں تھانوں 700 دے سا، اور پھر فرمایا اس تو بھی کئی گنا زیادہ عطا فرما۔ فرمایا واللہ واسع علیم، اللہ بڑی وسعت والا تے جاننے والا ہے۔ یہ نہیں سمجھنا کہ اللہ دے اپنے خزانے کم ان تے اسان آکھ رہے ہیں غریبہ مسکینہ تے خرچ کرو، نہیں، وہ دے بڑا وسیع دے خزانے نے۔ میں کئی دفعہ تو حدیث پاک سنائی، حضور نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے جس وقت تو اس کائنات تو پیدا فرمایا اس وقت وہ خرچ کر رہے ہیں، لیکن وہ دے خزانے وچ کوئی کمی نہیں آئی، وہ دے خزانے اتنے بھرے ہوئے نے۔ فرمایا واللہ واسع علیم، اللہ بڑی وسعت والا ہے اور بڑا علم والا ہے۔ تو پہلی گل کہ جس ویلے انسان نو چاہیے ہے قرآن تے ایمان رکھ دے ہویا کہ میرا رب مینوں عطا فرما رہے ہیں تے مینوں حکم فرما رہے ہیں میرے رستے تے تسی مال خرچ کرو، اور پھر ادا حکم ہے کہ تسی خرچ کرسو تے میں کئی گنا زیادہ فرما دے سو۔ یقین دیتے صرف یقین ہونا چاہیے کہ اللہ جو فرما رہے ہیں سچ فرما رہے ہیں۔ اسی زبانی اقرار کر دیاں، عمل ساڈا اس دے خلاف ہی ہوندا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ تسی میرے رستے تے خرچ کرنا ہے تو میں تھوڑے اتے ایک کرم فرمانا۔ پھر بعض لوگ یہ ہوندے کہ جسے اللہ دے رستے تے مال خرچ کر دین نا وہ پھر احسان جت لیندے رہندے۔ یہ بھی یاد رکھو کہ اللہ دے رستے تے مال خرچ کرو تے اس انداز وچ خرچ کرو کہ حضور نے ارشاد فرمایا 7 بندے نا جنہاں نو اللہ تعالیٰ قیامت دہاڑے اپنے عرش دے سائے تلے جگہ عطا فرماسی، عرش دے سایہ عطا فرماسی، انہاں وچ ایک بندہ وہ ہے کہ جڑا اللہ دے رستے تے مال خرچ کرے تے ان خفیہ کر کے کرے کہ جڑا سجے ہاتھ خرچ کیتا ہے کھبے نو بھی پتہ نہ لگے۔
اس واسطے احسان نہیں جتلانا، اگر احسان جتلایا کسی نو اس سے صدقہ دے کے تے پھر تکلیف پہنچائی تو پھر وہ صدقہ ضائع ہو گیا، وہ صدقہ ضائع ہو گیا ہے۔ تو قرآن نے ارشاد فرمایا الذین ینفقون اموالہم فی سبیل اللہ، جڑے اللہ دے رستے تے مال خرچ کر دیں، ثم لا یتبعون ما انفقوا منم ولا اذن، اور پھر اودے پیچھے جو انہوں نے خرچ کیتا ہوتا ہے نا کسی نو تکلیف نہیں دیندے، کسی غریب مسکین تے صدقہ کیتا پھر اس نو تکلیف دیتی، اذیت دیتی، اودی شہرت کیتی، تو اللہ کریم نے فرمایا جڑے میری رضا واسطے خرچ کر دینا، فرمایا لہم اجرہم عند ربہم، انہاں واسطے اللہ دی بارگاہ وچ بہت بڑا اجر ہے، اور فرمایا ولا خوف علیہم ولا ہم یحزنون، اور قیامت لیاڑے انہاں تے کوئی خوف نہ ہو سی، انہاں نو کوئی پریشانی نہ ہو سی۔ بڑا پریشانی والا دن ہے قیامت دا، لیکن اگر اللہ تعالیٰ دی رضا واسطے مال خرچ کیتا، اللہ فرما رہا ہے قیامت لیاڑے انہاں بندیاں نو کوئی خوف نہ ہو سی۔ اگر ارشاد فرمایا قول معروف و مغفرۃ خیر من صدقۃ یتبع اذی، اگر تسی اچھے الفاظ دے نال منگن والے نو واپس بھیج دیندے ہو نا، اچھے الفاظ بول کے دے نہ ہو سکدے اور تسی اس نو معاف کر دیندے ہو، فرمایا خیر اے بہتر ہے من صدقۃ، اس صدقے نالو یتبع اذی جدے پیچھے انسان صدقہ دے کے تے اذیت پہنچاوے، تکلیف پہنچاوے۔ واللہ غنی حلیم، فرمایا اللہ غنی ہے، وہ خزانے بھرے ہوئے بھی ہیں تے وہ حلیم بھی ہے، وہ برداشت کرتا ہے بندہ دیاں کوتاہیاں ویکھ کے بھی وہ عذاب نہیں دیندا، وہ بڑا کریم ہے۔ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی، بار بار اللہ کریم قرآن کی آیتاں وچ فرما رہا ہے کہ اپنے صدقات نو ضائع نہ کرو۔ کس طرح انسان صدقہ کردا ہے، بہت بڑا مال خرچ کردا ہے، طالب علموں تے خرچ کردا ہے، بیواؤں تے خرچ کردا ہے، یتیماں مسکیناں تے خرچ کردا ہے، لیکن اللہ فرمایا لا تبطلوا صدقاتکم بالمن والاذی، لیکن اگر احسان جتلایا، اذیت پہنچائی اس صدقہ کرنے تو بعد، وہ پھر مال ضائع ہو گئے سی۔ فرمایا کلذی، جڑے لوگ اس طرح کر دیں ينفق مالہ ریا الناس، کہ الریاکاری کر دے ہویا، ریاکاری دکھاوے نو شرک خفی آکھیا گیا ہے کہ اگر انسان اللہ تعالیٰ دی رضا دے وچ لوگاں دا دکھاوا بھی شامل کر لیندا ہے، انہوں شرک خفی علماء نے لکھیا ہے، تو فرمایا اس شخص دے معنی دے جڑا مال خرچ کردا ہے اللہ دے لوگوں دے دکھاوے واسطے، ولا یؤمن باللہ والیوم الآخر، وہ اللہ تے ایمان نہیں رکھدا، آخرت دے دن تے بھی ایمان نہیں رکھدا۔ فرمایا فمثلو کمثل صفوان علیہ تراب، فرمایا اودی مثال اس طرح ہے جس طرح ایک چٹان ہوندی نا، چٹان پتھر ہوندا ہے بہت بڑا، علیہ تراب، اودے اوتے مٹی پئی ہوندی ہے، فاصابہ وابل، بارش آندی ہے اس نو لگدی ہے، فترکہ صلدا، انہوں صاف کر دیندی ہے۔ ایک بندے نے بہت سارے نیک اعمال کیتے لیکن اودے وچ ریاکاری شامل ہو گئی ہے تو وہ سارے دے سارے اعمال ختم ہو ویندے، جویں چٹان تے مٹی پئی آئی لیکن بارش آئی اس نے صاف کر دیتا ہے، بندہ بھی اپنے اعمال تو ریاکاری دی وجہ تو صاف ہو ویندا ہے۔ ارشاد فرمایا لا یقدرون علی شیء مما کسبوا، جو کچھ انہوں نے کیتا ہے اودے اوتے ہن وہ قادر نہ ہو سن قیامت والے دیہاڑے، دنیا وچ وہ آکھے ہو سن کہ میں بڑا لوگا من بڑا سخی آکھنا ہے، میں اس واسطے پیسہ خرچ کر رہا ہاں، مال خرچ کر رہا ہاں، لیکن قیامت والے دیہاڑے اودا کوئی بندے نو اودا فائدہ نہیں پہنچنا۔ ارشاد فرمایا واللہ لا یہدی القوم الکافرین وَمَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، جڑے لوگ اللہ دی رضا واسطے مال خرچ کر دیں، انہاں دی مثال وَتَثْبِيتًا مِّنْ أَنفُسِهِمْ، اپنے نفساں نو ثابت قدم رکھ دے ہویا، کَمَثَلِ جَنَّةٍ بِرَبْوَةٍ أَصْحَابَهَا وَابِلٌ، شاد فرمایا انہاں دی مثال اس طرح ہے جس طرح ایک باغ ہوئے تے ایک اچھی جگہ دیتے ہوئے باغ، بربوۃ، فرمایا اصحابہا وابل، انہوں بارش لگ دیئے، فاتت اکلہا ضعفین،
وہ اتنا اچھا باغ ہوتا ہے کہ وہ 2 دفعہ باغ جڑا ہے تو پھل دینا ہے، دوہرا پھل دینا ہے۔ اگر وَإِن لَمْ يُصِبْهَا وَابِلٌ، اور اگر اس کو بارش نہیں لگتی، فَتَلٌ، صرف شبنم تریڑ جس کو اسی آدھے ہیں، شبنم دے قطرے اس کو لگ دیں تاں بھی وہ پھل دینا شروع کر دیں۔ جڑے لوگ اللہ دی رضا واسطے مال خرچ کر دیں، اللہ کریم خود فرما رہے ہیں انہاں دا اے فائدہ ہو سی، واللہ بما تعملون بصیر۔ اگے قرآن نے ارشاد فرمایا جس ویلے اسی مال خرچ کر دیا نا تے اگر اودے وچ ریاکاری آ گئی، دکھاوا آ گیا تو ارشاد فرمایا کیا تھوڑے وچ کوئی بندہ یہ پسند کرتا ہے کہ اودہ ایک باغ ہوئے، جنت من نخیل و آناب، انگوراں دا باغ، کھجوراں دا باغ ہوئے، تجری من تحتها الانہار، اودے تھلے نہراں وگدیاں ہوئے، فرمایا لہو فی من کل الثمرات، اس باغ دے اندر ہر قسم دا پھل موجود ہے۔ اور فرماوے قرآنی آیات نے توجہ فرماوے، فرمایا وَأَصْحَابَهُ الْكِبْرُ، باغ پھل پکا ہوئے، پھل لگا ہوئے، اور فرمایا وہ بندہ بڈھا ہو گیا، باغ پک گیا تو بندہ وہ بڈھا ہو گیا۔ فرمایا وَأَصْحَابَهُ الْكِبْرُ، بڑھاپا آ گیا، وَلَهُ ذُرِّيَّةٌ ضُعَفَاء، تے او دی اولاد ہی جی کمزور ہے، چھوٹی چھوٹی، آپ بھی بڈھا ہو گئے، پھل پکے ہویا، فَأَصْحَابَهَا إِعْصَارٌ فِيهِ النَّارُ، ہوا جھولنا آندا ہے نا، ہوا جھولنا، او گھل دیے ہوا تیز تے او دے وچ اگ ہوندی، فَاحْتَرَقَتْ، وہ سارا باغ سڑ ویندے، سارا باغ سڑ ویندے، جل ویندے۔ اور فرماؤ بندہ بڈھا ہے، اولاد کمزور ہے، تے اللہ تعالیٰ نے او دی فصل دے اتے اگ لا دیتی، ساری ضائع ہو گئی ہے، تو اس بندے نو کتنی دکھ لگ سی، کتنی تکلیف ہو سی۔ قرآن نے فرمایا جڑا بندہ ریاکاری کردا ہے نا او دے اعمال انجی ضائع ہو گئے، بہت سارے اعمال کیتے لیکن او دے وچ ریاکاری ہے، دکھاوا موجود ہے، تو اللہ کریم اس سارے دا سارا انسان دے اعمال ضائع فرما دے۔ کذالک یبین اللہ لکم الآیات لعلکم تتفکرون، فرمایا اللہ کریم تھوڑے واسطے ایک قرآنی آیاتاں بیان فرماندا ہے تاکہ تسی غور و فکر کرو، تسی غور و فکر کرو۔ اگر ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض، اللہ کریم فرمایا اے ایمان والو تسی جو کماندے ہو، ما کسبتم جو تسی کمایا ہے، او دے وچوں پاکیزہ مال میرے رستے تے خرچ کرو۔ اور مسجد اتنے بندہ رشوت دا پیسہ آ کے دے تو وہ پیسہ نہیں لگتا، حرام دا پیسہ اللہ دے گھر تے نہیں لگتا۔ اس واسطے اللہ کریم فرمایا انفقو، خرچ کرو میرے رستے تے کیڑا مال، من طیبات ما کسبتم، جو تسا کمایا او دے وچوں پاکیزہ، ومما اخرجنا لکم من الارض، تے جیڑا اساں تھوڑے واسطے زمین وچوں اناج پیدا کیتا ہے نا او دے وچوں بھی میرے نا تے خرچ کر۔ میں تو گزارش کرتا رہا نا، زمین وچوں اللہ تعالیٰ ساڈے واسطے رزق پیدا کیتا، اناج پیدا کیتا، چھولے پیدا کیتے، گندم پیدا کیتی، ایدے وچ اس فرمایا میرا حصہ دینا ہے، میرا حصہ دینا ہے۔ اور فرمایا جس ویلے بعض دفعہ بندے دیندے بھی ہیں تے جڑا گھٹیا مال ہوندا ہے نا وہ اللہ دے نام تے دیندے، ڈھیری چاہی نا تے چھڑکون اللہ دے نام تے تقسیم کر دے، کرتے نا لوگ اس طرح۔ اللہ فرمایا وَلَا تَيَمَّمُوا الْخَبِيثَ مِنْهُ، میرے رستے تے دینے تے گندا مال نہیں دینا، خبیث مال نہیں دینا، میں کو تھوڑے مال دی ضرورت ہے نہیں، اس واسطے اگر میرے رستے تے مال خرچ کرنا ہے تو پھر اچھا تے عمدہ مال خرچ کرنا۔ فرمایا
وَلَسْتُمْ بِآخِذِيهِ إِلَّا أَن تُغْمِضُوا فِيهِ، فرمایا اگر تھانوں کو گندا مال دے تو تسی گنسو۔ اللہ فرما رہے ہیں بے تسی بھی تے اگر تھانوں کوئی مجبوریاں لینا بھی پوے تو تساں اکھاں بند کر کے او مال لے سو، دل تھوڑا نہیں ہوندا کہ میں کو اچھا مال گندا مال دے۔ تو اللہ فرما رہے ہیں مینوں بھی دینا ہے تو پھر اچھا مال دینا ہے۔ جس ویلے تسی بندے ہو کے تے گندا مال قبول نہ کر دے تو میرے رستے ہوتے مینوں کیوں تسی یہ مال پیش کر رہے؟ فرمایا وَلَسْتُمْ بِآخِذِيهِ إِلَّا أَن تُغْمِضُوا فِيهِ، فرمایا تسی اگر لیندے ہو گھٹیا مال تے اکھاں بند کر کے لیندے۔ وَعْلَمُوا أَنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ، فرمایا جان لو اللہ بڑا غنی ہے، او دے خزانے بھرے ہوئے نے، او شانہ دا لائق ہے، او دیاں بہت بڑیاں شانہ نے، اس واسطے او دے رستے تے مال خرچ کرنا ہے تے گھٹیا مال نہیں خرچ کرنا، عمدہ مال خرچ کرنا ہے۔ انسان جس ویلے مال، یہ اللہ تعالیٰ نے نا صدقے دے بارے بہت ساری قرآنی آیات کٹھیاں لکھ دیتی ہیں، ساری وضاحت فرما دیتی کہ مال خرچ کر سو میری رضا واسطے خرچ کر سو تو میرا اعلان ہے میں کئی گنا زیادہ دے سوں۔ یہ تو قرآن تے یقین ہے نا، قرآن سچ آکھ رہا ہے۔ اللہ فرمایا میرے نام تے تسی مال خرچ کر سو میں کئی گنا ایک دے بدلے 700 دے سا، اور اس تو کئی گنا زیادہ بھی دے سا جس واسطے چاہ سا۔ لیکن اگر ریاکاری دکھاوے واسطے کر سو تو وہ ساری چیزیں ضائع ہو، ویسے قیامت تک دیاڑے ادا کوئی اجر تے ثواب نہیں ملنا۔ پھر جس ویلے انسان، شیطان بھی انسان دے اندر موجود ہے، حضور نے ارشاد فرمایا یجری مجرد دم، جویں خون بندے دیاں رگاں وچ گردش کردا ہے نا، شیطان انجے ہی بندے دے اندر موجود۔ خون ہے نا ہر بندے وچ، شیطان بھی اندر موجود۔ جس وقت تسی اللہ تعالیٰ دے رستے تے مال خرچ کرنے دا ارادہ کرنا ہے نا، وہ شیطان جڑا تھوڑا بھی دشمن ہے، رب دا بھی دشمن ہے، اس نے بھی اپنی کاروائی کرنی ہے، تھانوں اس نیکی تو روکنے دی کوشش کرنی ہے۔ اس واسطے اللہ نے قرآن ہی ساری رہنمائی فرما دیتی کہ اگر تسی یہ عمل کرن لگسو شیطان تھانوں دھوکھا دینے دی کوشش کرسی، تسی شیطان دی گل نہیں منی، میں رب رحمان دی گل منی، میں رب رحمان دی گل منی ہے۔ اس واسطے فرمایا الشیطان یعدکم الفقر، فرمایا شیطان تھانوں دھمکی دیندا ہے کہ اگر اللہ دے رستے تے مال خرچ کیتا تے غریب ہو ویسے، فقر دی دھمکی دیندا ہے، وہ تھانوں ڈریندا ہے بھائی تو لانا، تو پتر دی شادی کرنی، تو فلانا کام کرنا، تو فلانا کام کرنا۔ شیطان آ کے نا بندے دے دل وچ وسوسے پیندا ہے، یہ اللہ دے نام تے چلو اس سال نہ دے اگلے سال چل، اس شر اس سال نہ کٹ اگلے سال چ کٹی، بھئی تو اگلے سال جیندا رہ سے، تینوں پتہ میں تو اگلے سال جیندا رہ سے۔ اللہ فرمایا اے شیطان تھوڑے تے حملہ کرنا ہے، الشیطان یعدکم الفقر، شیطان تھانوں فقر دی دھمکی دیندا ہے، ویامرکم بالفحشاء، تے او تھانوں بخل دا حکم دیندا ہے کہ اللہ دے رستے تے مال خرچ نہیں کرنا، عشر نہیں کرنا، زکوٰۃ نہیں دینی۔ واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا، دو ہی ذاتاں نے، ایک اللہ تعالیٰ دی ذات ہے، ایک شیطان ہے۔ شیطان سانو برائی دی طرف مائل کرنے دی کوشش کرتا ہے، اللہ تعالیٰ ساڈے تے کرم فرماندا ہے۔ پہلے شیطان دا ذکر فرمایا کہ شیطان تسی جس ویلے نیکی کرن لگسو، خیرات کرن لگسو، صدقہ کرن لگسو، شیطان تھوڑے تے آ کے حملہ آور ہو سی، او تھانوں آکسی غریب ہو ویسے، تو زمین لینی، تو فلانی جگ شیر لینی ہے، تو پتر دی شادی کرنی ہے۔ اور شیطان، کدی تسی شیطان ویکھیا؟ کدی کسی ویکھیا ہے؟ کسی نہیں ویکھیا۔ او شیطان کدی پتر دی شکل وچ آویندا، کدی بیوی دی شکل وچ آویندا، کدی دوست دی شکل وچ آویندا تے بندے نے مشورے دیندا۔ بیوی آدھی ہے گھر وچ، اتنا مال تو صدقہ کردا پیا، اتنا اللہ دے رستے تے دیندا پیا، اسا یہ کام نہیں کرنا، یہ مکان نہیں بنانا۔ یہ شیطان او یا تے انسان دے تے
انسان خود ہی گمراہ ہو ویندا ہے کہ وہ شیطان دے ہتھ چڑھ ویندا ہے تو انسان کو گمراہ کر دیتا ہے۔ شیطان دے کئی وار ہوندے نے، کدی اولاد دی شکل وچ آ ویندا ہے، کدی بیوی دی شکل وچ آ ویندا ہے، کدی بھائی دی شکل وچ آ ویندا ہے، کدی دوست دی شکل وچ آ ویندا ہے تے بندے نو اللہ دے رستے دے تے عمل کرنے تو روکن دی کوشش کردا ہے۔ لیکن دوسری طرف اللہ کریم دی ذات ہے، ہن تساں موازنہ کرنا ہے کہ اساں رب دی گل منسوں یا شیطان دی گل۔ رستے دو ہی ہیں، دوہاں دا ذکر قرآن نے فرما دیتا۔ شیطان کیا کردا ہے؟ بندہ دے اللہ دے رستے تے مال خرچ نہیں کرنا، عشر نہیں دینا، غریب ہو ویسے، بخل دا حکم دیندا ہے، کنجوسی دا حکم دیندا ہے۔ اور دوسری طرف اللہ کریم واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا، تے اللہ کریم دی ذات دا وعدہ ہے کہ میں تھوڑے گناہ بھی معاف کر دے ساں تے مزید فضل بھی فرما دے ساں۔ ہن فیصلہ تساں کرنا ہے بے عشر دینا ہے یا نہیں دینا۔ نہیں دیتا تے دا مطلب ہے شیطان نال جواریاری لائی، اگر دینے آتے دا مطلب ہے اسی رب دا حکم منے تے میرے رب دے وعدے سچے نے۔ اس فرمایا میں تھوڑے گناہ بھی معاف کر دے ساں وفضلا، اور فرمایا میں فضل بھی فرما دے ساں کہ جس ویلے او دا فضل ہو جاوے تو پھر کوئی بندے نو نقصان نہیں پہنچا سکتا۔ واللہ واسع علیم، پھر فرمایا اللہ بڑی وسعت والا ہے۔ ان نہ سمجھا ہے کہ شاید اللہ کو خزانے کم نے، فرمایا وہ بڑی وسعت والا ہے اور بڑا علم والا ہے۔ تو اللہ تعالیٰ یہ قرآنی آیات نے، یہ قرآن ہے جس دے اندر کوئی شک و شبہ نہیں، دو صورتاں واضح فرما دیتیاں۔ اگر شیطان دے رستے تے چل سو او تھانو برائی دا حکم دے سی، فحش دا حکم دے سی، او تھانو فقر دیاں دھمکیاں دے سی، تے میں رب اعلان کردہ پیا اگر میرے رستے تے میری رضا واسطے خرچ کر سو، میں رب اعلان کردہ پیا میں تھانو تے مزید فضل فرما دے۔ اور یہ تھی قرآن کریم دی آیتاں، اور بھی اگے بہت ساری آیتاں موجود ہیں۔ اچھا کنہ لوگوں تے مال خرچ کرنا ہے اگے تھوڑا جہا ہے وہ بھی سن لو۔ اللہ کریم نے ارشاد فرمایا للفقراء الذین احصروا فی سبیل اللہ، یہ صدقہ و خیرات انہاں لوگوں تے خرچ کرنا ہے جڑے وہ فقیر لوگ جڑے اللہ دے رستے تے روکے گئے، اللہ دے رستے تے روکے گئے۔ وہ کون لوگ ہوندے؟ وہ ہوندے علماء، وہ ہوندے طلباء، پڑھنے والے جڑے دین پڑھنے واسطے دنیا دا کوئی کام وہ نہیں کر سکتے۔ ہن ایک طالب علم اگر دین پڑھدا پیا ہے تو کیا وہ کوئی کام کر سکتا ہے دنیا دا؟ ہو صبح تو لے کے شام تک اس قرآن ہی پڑھنا، صبح تو لے کے شام تک اس نے اپنی کتابیں ہی پڑھنی ہیں۔ اسی طرح علماء جڑے ہوندے جڑے مدارس دے اندر بیٹھ کے پڑھان دے بیٹھے، وہ کوئی دنیا دا کام نہیں کر سکتے۔ مثلا اساں صبح شروع ہونے پڑھانا تے ساڈے تقریباً 2 بجے تک پیریڈ چلتے رہے، تو جڑا بندہ ایک کام کردا پیا ہے وہ گویا اللہ دے رستے تے روکا گیا ہے۔ فرمایا للفقراء، انہاں واسطے اے مال الذین احصروا فی سبیل اللہ، جڑے اللہ دے رستے تے روکے گئے ہیں، لا یستطیعون ضربا فی الارض، وہ زمین وچ سفر کرنے کی طاقت نہیں رکھتے، یعنی وہ اگے پیچھے جا نہیں سکتے۔ فرمایا یحسبہم الجاہل اغنیاء، بڑی خوبصورت آیت کریمہ، ساری خوبصورت ہونی ہے، غور فرماؤ۔ فرمایا جاہل آدمی، تسی ویکھیا اسی علماء بڑے خوبصورت لباس پائے ہوئے، عالم دین انہیں خوبصورت لباس پائے ہوئے، اچھی انہوں دی وضاحت ہوئی۔ جاہل آدمی سمجھتا ہے کہ یہ غنی لوگ نے، امیر لوگ نے، قرآن آ کرے یا سبون الجاہل، جاہل سمجھتا ہے اغنیاء کے غنی نے، من التوفف، کیونکہ منگدے نے، کسی کو سوال نہیں کر دے، کپڑے بھی اچھے پہنتے، کھاندے بھی اچھا ہیں، اپنی عزت نفس نو مجروح بھی نہیں کر دے۔ تو قرآن نے فرمایا تعرفہم بسیماہم، اے محبوب تسی تو انہاں دی نشانیاں ویکھ کے پہچان سکتے۔ لا یسألون الناس الحافا، وہ لوگوں کو اصرار نال سوال نہیں کر دے، سوال نہیں کر دے، لوگوں کو منگتے نہیں۔ فرمایا
تو اس واسطے اساں سارے نوں پتہ ہوندا ہے کہ کون امیر ہے کون غریب ہے کہ حالت ہے معاشرے وچ سارے نوں پتہ ہوندا اس واسطے یہ جڑے دین دے طالب علم ہوندے نا انہاں دا ذکر گویا فقیراں دا ذکر قرآن نے کیتا ہے اللہ فرمایا محبوب تسی تو انہاں نوں پہنچان لیندے ہو لیکن جڑے جاہل لوگ ہوندے وہ انہاں نوں غنی سمجھدے نے حالانکہ یہ وہ لوگ نے جڑے دین واسطے اپنے آپ نوں انہاں نے وقف کر دیتا وہ صرف دین ہی پڑھتے پڑھاندے رہندے علم ہی پڑھتے پڑھاندے رہندے اس واسطے انہاں لوگاں دے اوتے یہ پیسہ خرچ کرنا ہے یا جڑے لوگ تھوڑے معاشرے وچ تھانوں پتہ ہوندا ہے کہ غریب ہیں چٹ پوش نے سفید پوش نے تو انہاں دی بھی مدد کرنی چاہیے تو قرآن نے یہ بیان فرمایا اور جڑے لوگ جس طرح قرآن نے لوگوں نوں صدقہ و خیرات کرنے دا حکم دیتا ہے نا یہ فضیلت بھی بیان فرمائی تے یہ دینے دے طریقے بھی بیان فرمائے اسی طرح قرآن کریم دی آیت کریمہ وچ اللہ کریم نے ارشاد فرمایا کہ اللہ دے رستے تے جڑا مال خرچ کرنا ہے نا ہاں تسی دن دے وقت خرچ کر دے ہو رات دے وقت خرچ کر دے ہو سرن خرچ کر دے ہو اعلانیہ خرچ کر دے ہو ایک ہوندا ہے خفیہ مال خرچ کرنا میں تھانوں دسیا کہ حضور فرمایا قیامت والے اس بندے نوں عرش دے سائے تلے جگہ مل سی جڑا اتنا خفیہ صدقہ کردا ہے کہ سجے ہاتھ نوں خرچ کیتا ہے کھبے نوں بھی نہیں پتا لیکن قرآن نے دو چیزاں ذکر بھی فرمائے الذین ينفقون اموالہم باللیل والنہار جڑے لوگ دن اور رات وچ اپنے مال خرچ کر دیں سرن و علانیتاً خفیہ بھی خرچ کر دیں تے اعلانیہ بھی خرچ کر دیں یہ مطلب ہے اعلانیہ خرچ کرنا بھی جائز ہے علماء نے یہ مفہوم بیان فرمایا علماء فرمانے ایک ہوندے نفلی صدقات تھوڑے تے واجب نہیں ہن فطرانہ تساں دینا فطرانہ واجب ہے فطرانہ واجب ہے یہ دینا ہے عشر دینا ہے لازمی فرض ہے ادا کرنا زکوٰۃ فرض ہے بندے دے اوتے وہ ضرور ادا کر دیں ایک نفلی صدقات ہوندے جڑے تھوڑے اوتے فرض واجب نہیں تسی ویسے مسجد دی خدمت کر دیں تسی ویسے مدرسے دے وچ پیسے جمع کرا دیں علماء فرمایا جڑے ہوندے نا واجبی تے فرضی صدقات او تے دکھا کے دینے چاہیے اعلانیہ دینے چاہیے تاکہ دوجیاں بندیاں نوں بھی پتہ لگے کہ یار فلانے بندے اگر عشر دیتا ہے تے او بھوکا نہیں مر گیا بلکہ اللہ تے اس نوں کئی گنا اور زیادہ دے دیتا ہے تو ہر بندہ خواہش کرے کہ میں بھی اللہ دے رستے تے مال خرچ کروں اس واسطے فرمایا کہ جڑے فرضی صدقات نے یہ دکھا کے دینے چاہیے تے جڑے نفلی ہوندے وہ خفیہ دینے چاہیے اس واسطے انہاں چیزاں دا بھی خیال رکھنا ہے تو قرآن کریم نے جس طرح صدقے دی فضیلت بیان فرمائی صدقہ کنہ لوگن دینا وہ بیان فرمایا کس کیفیت اور کس انداز میں دینا وہ بھی بیان فرمایا اسی طرح آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اپنی احادیث وچ بھی اس نو بیان فرمایا قرآن کریم دی آیت کریمہ ہے 11ویں پارے وچ غالباً ہے یا 10ویں پارے اللہ کریم نے فرمایا قیامت والے دہاڑے گھراں وچ ساڈے سونا چاندی ہوندا ہے نا لیکن تسی کدی نہ سوچیا اسی بے ایدے تے بھی زکوٰۃ ہے سونا چاندی گھر وچ ہے ایدے تے زکوٰۃ ہوندی لیکن اسی وہ زکوٰۃ کدی نہیں دیتی بڑے تھوڑے بندے نے جنہاں مین کدی آ کے آکھیا ہوئے بھئی اے شاہ جی زکوٰۃ دا پیسہ تھوڑے بندے بہت تھوڑے قلیل نمک جو آدھے نا آٹے وچ نمک اتنے لوگ باقی کدی تسی زکوٰۃ والا کام ساڈا جی بند ہی ہے حالانکہ زکوٰۃ فرض ہوندی ہے انہاں چیزاں دی قرآن نے فرمایا قیامت والے دہاڑے جس سونے اور چاندی دی زکوٰۃ نہیں نہ دیتی گئی یا تسی مال تجارت کر دے ہو تے تھوسا اس مال دی زکوٰۃ نہیں دیتی پیسے دی زکوٰۃ نہیں دیتی قرآن نے فرمایا اس نو قیامت والے دہاڑے دوزخ دی اگ وچ گرم کیتا ویسے
اس سونے اور چاندی نو دوزخ دی اگ وچ گرم کیتا، او گرم کر کے فتقوا بہا جباہہم، اس سونے تے چاندی جی دی زکات نہیں نہ دتی گئی، بندیاں دے چہریاں نو ڈنب دیتے ویسے، بندے دی کانڈ نو ڈنب دیتے ویسے، بندے دے پہلوؤں تے ڈنب دیتے ویسے، تو یقیناً بندہ نسنے دی کوشش کرسی بے میں برداشت اے اگ ہے نا ساری دنیا دی، حضور فرمایا اس نالو دوزخ دی اگ 79 درجے زیادہ گرم ہے، 79 درجے۔ ارشاد فرمایا اس اگ وچ گرم کر کے تے ڈنب دیتے ویسے، اور بندہ نسی یقیناً، تو وہ فرشتے آکسن فذوقوا ما کنتم تکنزون، مزہ چکھو جڑا جمع کرتے رہے دنیا وچ تے زکات نہیں دیتی، اللہ تھوڑی رزق دیتا ہے تو تساں دا حصہ نہیں نہ کڈیا، ہن دا مزہ چکھو، ما کنتم تکنزون فذوقوا ما کنتم تکنزون، جو تسی جمع کیتا او دا مزہ ہن چکھو۔ اور حضور نے ارشاد فرمایا قیامت والے دن اس مال نو جدی زکات نہیں نہ دیتی جاندی، اس مال نو کالے سپ دی شکل دیتی ویسی، بخاری شریف دی حدیث بیان کردا پیا۔ اللہ تعالیٰ دا کرم ہے، میں تھانوں کدی کسے کہانیاں نہیں سنائیاں، قرآن اور حدیث سنانا انہاں دا ہی اثر ہے۔ اللہ مینوں بھی اس تے عمل دی توفیق دے، تساں سارے نوں عمل دی توفیق، یہی ساری کامیابی ہے کہ اسی اللہ دے دین دے تے عمل کریے، دین نو سمجھیے۔ حضور نے فرمایا کالے سپ دی شکل دیتی ویسی اس نے، اور او سپ دے گلے دا توق بن ویسی، دے گلے وچ ولٹی ویسی، تے نالے نال او دے منہ نو چیرنا شروع کر دیسی، بخاری شریف دی حدیث ہے، او دے منہ نو چیر سی، تے نال او سپ بول سی آکسی آنا مالو کا آنا کنزو کا، میں تیرا خزانہ بھائی، تو میرے تو نسنے دی کیوں کوشش کر، میں ہی تیرا خزانہ۔ اللہ تعالیٰ سانو جس طرح نماز پڑھنے دی توفیق دیندے نا، اللہ تعالیٰ سانو اسی طرح زکوٰۃ ادا کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ یہ جڑے مالی فرائض نے یہ بھی اللہ تعالیٰ سانو پورے کرنے دی توفیق عطا فرمائے، اور یہ یقین رکھو اللہ دے رستے تے مال خرچ کرنے نال کم نہیں ہوندا، اللہ کئی گنا زیادہ فرما دے۔ حضور نے ایک حدیث پاک بھی فرمایا، حضور ویسے بھی گل فرما دے تو سچ ہے نا، سارا دا یقین ہے کہ نہیں، جو حضور فرمایا سچ فرمایا، لیکن حضور قسم اٹھا کے فرمایا، حضور قسم اٹھا کے فرمایا کہ فرمایا اللہ دے رستے تے مال خرچ کرنے نال مال کم نہیں ہوتا۔ ہن اس تو وڈی دلیل کی ہو سکتی، لیکن اساں شیطان دی گل مان لینے ہاں، وہ جڑا سن آدھے نا ان الشیطان یعدکم الفقر، شیطان فقر دیاں دھمکیاں دیندا ہے، اور انسان نو ویامرکم بالفحشاء، تے او برائی دا حکم دیندا ہے، فحش دا حکم دیندا ہے، بخل دا حکم دیندا ہے۔ اللہ تعالیٰ سانو اپنے رستے تے چلنے دی توفیق عطا فرمائے۔ اللہ فرمایا اے شیطان تھوڑا ازلی دشمن ہے، عدو مبین کھلا دشمن ہے تھوڑا، لیکن اساں او دے نال یاری لانے ہاں تے جڑا ساڈا رب ہے اساں او دے نال تعلق توڑ دینے ہاں، او دے احکام تے عمل نہ کردے۔ اللہ کریم اس رمضان المبارک کی برکت دے نال اللہ تعالیٰ اسانو جڑے مالی حقوق نے او بھی صحیح ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ ایک ایک روپے دا حساب کر کے اللہ دے جڑا حصہ ہے وہ دیتا کرو، وہ دے سو تو انشاءاللہ تھوڑے رزق وچ اللہ برکت پیدا فرما دے، رزق وچ برکت ہو ویسی، رزق حلال ہو ویسی۔ علماء لکھے ہیں کہ اس وقت تک تے بندے دا مال حلال ہی نہیں ہوندا جس وقت تک اللہ تعالیٰ دا حصہ نہ ادا کرے۔ اللہ تعالیٰ مینوں تے تساں سارے نوں یہ اللہ تعالیٰ دے جڑے مالی فرائض نے اللہ یہ پورے کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔